ملتان جے سیزنل انفلوئنزا بے قابو بیا ایک مریض دم توڑ گیا تعداد 15 تھی گئی محکمہ صحت یہاں ٹیم دی کارکردگی صفر انفلوئنزا دا شکار 16 بندے نشتر ہسپتال داخل ترے ڈاکٹرز وی متاثر وائرس دی تصدیق تھی گئی ختم نبوت شے کے ترمیم دے بعد شروع تھی ونالے استعفیاں دی لہر لیا پہنچ گئی ممبر قومی اسمبلی صاحب زادہ فیض الحسن دے بھتریجے محبوب الحسن چیئرمین یونین کونسل دی نشست توں استعفے دا اعلان کر دیتا لیٹ قبضہ مافیا دا راج انتظامیہ دا بے وسیدہ اظہار لینڈ مافیا قبرستان کو بھی نہ چھوڑیا باسر بندیاں شاہ عبد اللطیف قبرستان اچ قبراں بھنتے جانوراں دا بھانا بناری دا علاقے دے واسیا دا شدید احتجاج ڈپٹی کمشنر دو قابض بندیاں دے خلاف کاروائی دا مطالبہ کر دیتا بہاول نگر سرکل افسر اینٹی کرپشن عبدالقیوم دا رجسٹری برانچ چھاپا تحصیلدار دے اوندے نائب قاصد کو 35,000 روپے رشوت وصول کرنے ہوئے رنگے ہتھاں گرفتار کر گیا کراچی پریس کلب دے باہر اساتذہ دا دھرنا 12ویں ڈیوی جاری لاٹھی چارج دے شیلنگ دے خلاف اساتذہ اج یوم سیاہ منایا باہاں تے کالیاں پٹیاں بدھیاں ہویاں ہن ماہر امور خانہ داری زبیدہ پدی نماز جنازہ ڈیفنس دی سلطان مسجد ادا کر دیتی گئی شہریاں تے مختلف شعبہ زندگی تو تعلق رکھنے والے لوکاں دی وڈی تعداد شریک تھی مرحومہ ڈیفنس فیز 7 دے قبرستان دے سپرد خاک